الہ العالمین نے کلام مقدس دے اندر فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام 1400 صحابہ دے نال عمرے دی نیت نال ٹرے نے، حدیبیہ دے مقام تے پہنچے نا، میرے محبوب دا کی تلاواں پہنچیاں نے، مکے والے عمرہ نہیں کرن دین گے۔ میرے آقا نے فرمایا عمر جی یا رسول اللہ، فرمایا عمر تو جانا مکے والیاں نال گل کرنا، تے حضرت عمر نے کہا یا رسول اللہ میں تے حاضر ہاں، لیکن میرے آقا اگر عثمان نو بھیج دو تے بہتر ہوئے گا، کیوں؟ عثمان دے لوکاں دے نال تجارتی تعلقات نے، تجارتی مراسم نے۔ میرے آقا نے فرمایا عثمان جی یا رسول اللہ میرا تخیل ہے، میرے آقا نے کیا ہوگا عثمان کوئی پاکستان دا سفیر ہوئے گا، کوئی سعودی عرب دا سفیر ہوئے گا۔ عثمان اج میں اللہ دا نبی تینوں مقام عطا پیا کرنا، عثمان نو سفیر رسول کیا جائے گا۔ تو میرا سفیر بن کے جا مکہ والے نال گل کر۔ تے حضرت عثمان ٹرے مکے دے اندر پہنچے نا، اس وقت نا لوکاں دی عادت سے جڑے وڈے چودھری ہوندے سن نا، وہ اپنا تہمت انج بنتے سن کہ وہ زمین تے گھسڑدا سی تے پتہ لگدا سی بڑا چودھری ہے۔ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تہمت حضرت عثمان دا زمین تے نہیں لگ رہا، تے لوکاں نے کیا عثمان تو تے بہت بڑا چودھری ہے، مالدار ہے، تیرا تہمت زمین تے نہیں پیا لگدا۔ حضرت عثمان نے فرمایا جدوں دا اسی کلمہ پڑھ لیا ہے ساڈیاں چودھراں نہیں رہیاں، اسی نبی دے غلام بن گئے ہاں، ہن تے اسی او کم کرنے جو ساڈے نبی دا حکم ہے۔ تے ساڈے نبی دا حکم ہے کہ اپنی تہمت نو، اپنی شلوار نو، اپنے ٹخنیاں تو تھلے جان نہیں دینا۔ تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکے دے چودھریاں نال گل پہ کر دینے کہ دیکھو نا میرے نبی تے صرف بیت اللہ دا طواف کرنا آ رہے نے، عمرہ ادا کرن واسطے آ رہے نے، تے مکے دے چودھریاں نے کیا عثمان تینوں اجازت ہے، تیرے نال ساڈے بڑے اچھے تعلقات نے، لیکن تیرے نبی نو اجازت کوئی نہیں۔ ادھر میرے نبی دے یار آپس سے گلاں پہ کر دینے، کہندے یا رسول اللہ عثمان دا بڑا مقام ہے، عثمان دے بڑے مقدر نے۔ میرے آقا نے فرمایا کی گل ہے؟ کہنے لگے یا رسول اللہ پتہ نہیں اسی عمرہ کر سکاں گے یا نہیں کر سکاں گے، عثمان بیت اللہ دا طواف پیا کردا ہوئے گا، صفا مروہ دی سعی پیا کردا ہوئے گا۔ میرے آقا نے فرمایا میرا عثمان میرے تو بغیر عمرہ نہیں کر سکتا۔ مکے والے نے کہ عثمان تو عمرہ کر لے۔ حضرت عثمان نے فرمایا کہ جدوں تک میرے محبوب عمرہ نہیں ادا کرن گے میں بھی عمرہ میں نہیں عمرہ کراں گا۔ ادھر افواہاں میرے نبی تک پہنچیاں کہ مکے والے نے حضرت عثمان کو شہید کر دیتا ہے۔ میرے محبوب نے اپنا نبوت والا ہاتھ باہر کڈیا، حضور نے فرمایا میرے یارو آؤ میرے ہاتھ تے بیعت کرو، میں اللہ دا نبی اپنے داماد عثمان دا بدلہ لین تو بغیر نہیں جاواں گا۔ 1400 صحابہ نے میرے نبی دے ہاتھ تے
तू साडे तो राजी हो जा। ते अल्लाह फरमाया कि मैं तेरे तो राजी हाँ, ते तेनू जन्नत च बुलाया है ना, तुसी मेरे मेहमान बने हो। ते उस वक्त जन्नती बड़े खुश होणगे कि साडा रब साडे तो राजी है। मेरे मुअज़्ज़ज़ सामीन, जन्नती कहणगे ये रब दी